والدین اکثر گلا کردے نے اولاد فرما بردار نہیں، اولاد نافرمانی کر دی۔ میں اس واسطے مناسب سمجھیا کہ پہلی ملاقات ہے، اللہ تعالیٰ اس ملاقات نو خیر و برکت نال نوازے، تے کیوں نہ اس مسئلے دے اوپر گفتگو کیتی جائے کہ والدین کتنے قیمتی اثاثہ ہے، والدین کتنی قیمتی نعمتاں نے۔ نوجوانوں، دنیا دے اوپر اللہ نے بڑیاں نعمتاں نال نوازے ہے۔ کاروبار بہت بڑی نعمت ہے، رزق حلال بہت بڑی نعمت ہے، اوڑھنا بچھونا بیٹھنا لائف سٹائل بہت بڑی اللہ دیاں نعمتاں نے، لیکن اے او نعمتاں نے جڑیاں ایک دفعہ چھن جان واپس مل جاندیاں نے۔ والدین ایسی نعمت ہے جو ایک دفعہ ٹر جان پھر اے واپس ایڈی گوڑی چھان نہیں ہونی، دوجی واری ماں نہیں ہونی۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ أما بعد فيا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واحفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ماں ایک باغ بہشت دا بوٹا تے مائیں ٹھنڈی چھاں در در دھکے پین انہاں نوں مر جائے جنہاں دی ماں رخ جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کل حوض کوثر دا مزہ چکھ نائی پیر دھو کے ماں دے پی لیا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات اکائی، تنہائی، یکتائی اللہ ملک العلام واسطے جو پوری کائنات دا خالق، مالک، داتا، گنج بخش، رنج بخش، غریب نواز، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر، نحن اقرب الیہ من حبل الورید، وہو الغفور الودود، جدی ذات، صفات، کمالات، اختیارات دے اندر کوئی بھی کسی قسم دا شریک نہیں، ازل تو اکیلا، روز قیامت تک اکیلا رہے گا، اور روز قیامت بھی اس اکیلے اللہ دی بادشاہی اور حکمرانی ہوئے گی۔ درود و سلام ریت دے ذرات نالوں بھی زیادہ، بارش دے قطرات نالوں بھی زیادہ امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، والی بطحا، منبع رشد و خدا، امام المرسلین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، پوری کائنات کے محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی واسطے. حضرات اللہ کو دعا ہے اسی اج جمعہ پڑھن واسطے جمع ہوئے ہیں، اللہ اس حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین ساڑھے واسطے، ساڑھے اساتذہ واسطے، والدین واسطے اس عمل نو ذریعہ نجات بنائے. حضرات اس پرفتن دور اندر نفسا نفسی دا عالم ہے، ہر انسان اپنے اپنے حقوق دی جنگ لڑ رہا ہے، اور اپنے فرائض تو اسی غافل ہو چکے ہیں. کسے نال بھی گفتگو کر لو، کوئی بڑی عمر دے نے، کوئی جوان نے، کوئی بچے نے، فرائض دی بات نہیں ہوئے گی، ہمیشہ حقوق دی جنگ ہی ہوئے گی. یہ میرا حق ہے، میرا حق مینوں ملنا چاہیے. لیکن حضرات اسلام دا اسلوب ہے نہیں، قرآن دا اسلوب ہے نہیں. جو آیت کریمہ میں خطبہ مسنونہ اندر تلاوت کی تھی، کائنات دے رب نے یہ اندر ایک ضابطہ دیتا ہے، ایک قانون دیتا ہے، اور رہتی دنیا تک وہ قانون تے عمل ہوئے گا تے زندگیاں آسان ہو جان گیاں. اگر قوانین تے عمل نہ ہویا حضرات پھر دنیا بھی مشکل ہے، آخرت پھر بڑی مشکل. ہر گھر دی کہانی، ہر محلے دی کہانی، ہر علاقے، ہر گاؤں، ہر شہر دی کہانی، بلکہ پورے ملک پاکستان دی کہانی یہ بن چکی ہے. والدین اکثر گلہ کر دینے اولاد فرما بردار نہیں، اولاد نافرمانی کر دیے.
میں اس واسطے مناسب سمجھیا کہ یہ پہلی ملاقات ہے، اللہ تعالیٰ اس ملاقات نو خیر و برکت نال نوازے، تے کیوں نہ اس مسئلے دے اوپر گفتگو کیتی جائے کہ والدین کتنے قیمتی اثاثہ ہے، والدین کتنی قیمتی نعمتاں نے۔ نوجوانوں، دنیا دے اوپر اللہ نے بڑیاں نعمتاں نال نوازے ہے۔ کاروبار بہت بڑی نعمت ہے، رزق حلال بہت بڑی نعمت ہے، اوڑھنا بچھونا بیٹھنا لائف سٹائل بہت بڑی اللہ دیاں نعمتاں نے، لیکن اے او نعمتاں نے جڑیاں ایک دفعہ چھین جان واپس مل جاندیاں نے۔ والدین ایسی نعمت ہے جو ایک دفعہ ٹر جان پھر اے واپس ایڈی گوڑی چھاں نہیں ہونی، دوجی واری ماں نہیں ہونی۔ ماں باپ دی عظمت اور شان اللہ دے قرآن نے بھی بیان فرمائی۔ خالق کائنات دا قرآن ارشاد فرما رہے ہیں، مولا فرما رہے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا۔ آج دی تقریر اندر، آج دے خطبے اندر أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا جتھے آہدو دے الفاظ آنگے قرآن مجید اندر او دے مخاطب والدین ہونگے اور دونوں ہونگے۔ اگر حدیث مبارکہ اندر آہدوہما دے الفاظ آنگے او دے مخاطب بھی والدین ہونگے۔ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا۔ اگر عبادت کیتی جائے گی، میرے سونے پیغمبر جی اعلان کر دیو نا، اگر عبادت کیتی جائے گی رب کائنات دی کیتی جائے گی، اگر پوجا کیتی جائے گی رب کائنات دی کیتی جائے گی، اگر سر جھکایا جائے گا رب کائنات دے سامنے جھکایا جائے گا۔ اگلی گل اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے والدین دے نال نرمیاں رکھنیاں نے، اپنے والدین دے نال بڑی شفقت اور بڑی محبت رکھنی ہے۔ اما یبلغن عندک الکبر، اگر تیری زندگی اندر، تیری حیاتی اندر دونوں یا دونوں وچوں ایک یا دونوں بڑھاپے اندر پہنچ جان، پھر اینا دے نال اینا نو جھڑکنا نہیں۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما۔ والدین اگر بڑھاپے اندر پہنچ جان، انہاں نو ہوں نہیں کرنا، انہاں دے بار بار سوالات دے اوپر اعتراضات نہیں کرنے۔ اے کیوں؟ بڑھاپا جڑا ہے وہ بچپن دی علامت، بچپن اندر بندہ چلا جاندا ہے، بار بار سوال کر دینے، بار بار پوچھ دینے۔ کیوں پوچھ دینے؟ فکر ہوندی ہے۔ تے نوجوان جڑا نا یہ تو کھچ کھا جاندا ہے، پتہ نہیں مینوں کیوں پوچھی جاندے نے۔ تے اللہ رب العالمین نے نا قرآن پاک دے اندر بڑا ہی پیارا ضابطہ دیتا ہے کہ انہاں نو جھڑکنا بھی نہیں، انہاں دے اگے کی کرنا ہے؟ وَاحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَاحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ انہاں دے اگے آکڑ کے بھی کھلونا، اپنے کندھیاں نو جھکا دینا ہے۔ وَاحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اے اللہ انہاں تے اس طرح رحم کر جس طرح بچپن اندر انہاں نے میرے اوپر رحم کیتا ہے، میری چھوٹی چھوٹی غلطیاں نو معاف کیتا ہے۔ اور بہت بڑے وقت دے امام گزرے نے، تفسیر مظہری
مولانا فرماندے نے والدین دے نال گفتگو کرن دا بھی ادب دسیا اسلاف نے، کس طرح کرنا ہے۔ اس آیت دی تفسیر اندر لکھتے ہیں، تفسیر مظہری اندر مولانا فرماندے نے کہ ایک غلام ہوئے ظالم بادشاہ دی ریاست دے اندر ہوئے اور بادشاہ دے خزانیاں دے وچوں چوری کر کے دوڑ جائے، بکوڑا غلام، اور بادشاہ نو پتہ لگ جائے او دے پیچھے کنوں بھیج دے اپنی فوج نو، جدوں فوج پیچھا کردی او دے تک پہنچے، انہوں گرفتار کیتا جائے، انہوں بیڑیاں لگائیاں جان، انہوں ہتھ کڑیاں لگائیاں جان، اور جدوں بادشاہ دے دربار چ پیش کیتا جائے جویں کم دا ہویا ڈردا ہویا، او بادشاہ دے سامنے ہونٹ کپ کپاندے ہوئے بلیاں کم دیاں ہوئیاں بادشاہ دے سامنے بولے گا ایویں والدین دے سامنے بول۔ نوجوانوں لمحہ فکریہ ہے، اللہ نے والدین جیسی نعمت عطا فرمائی دی قدر کرو۔ اللہ تعالیٰ جنہ دے والدین نے اللہ انہوں دی قدر نصیب فرمائے، اور جنہ دے والدین اس دنیا تو چلے گئے اللہ انہوں دے درجات بلند فرمائے، اللہ میرے والدین دے بھی درجات بلند فرمائے۔ آئیے حضرات میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی تشریف لے آندے نے، آ کے فرماندے نے اللہ دے نبی جی ایک گل دا جواب تے دیو نا، میری ذات دے اوپر، میری شخصیت دے اوپر، میرے وجود دے اوپر سب تو زیادہ حق کیدا ہے؟ میرے پاک پیغمبر نے فرمایا تیری ماں دا۔ پھر صحابی نے سوال کیتا ہے اللہ دے نبی جی اس تو بعد کدا حق ہے؟ فرمایا تیری ماں دا۔ تیسرے نمبر تے پھر سوال کیتا گیا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیری ماں دا۔ پھر چوتھے نمبر تے پھر صحابی نے سوال کیتا، فرمایا اللہ دے نبی جی میری ذات اوپر، میری شخصیت اوپر سب تو زیادہ حق کی دے؟ کون حق رکھ دے؟ فرمایا تیرے باپ دا۔ تین مرتبہ کائنات دے امام نے ماں دی عظمت نو بیان کیتا ہے، کیوں ماں دیاں کمزور ہڈیاں ہو گئیاں، باپ باہر محنتاں کردا رہیا، ماں گھر اندر محنتاں کر دی رہی، باپ باہر محنتاں مزدوریاں کردا رہیا، ماں گھر اندر تیری پرورش کر دی رہی، اور ادا بالکل مطلب نہیں ماں دی عظمت زیادہ ہے تے ماں دی گل سننی ہے باپ دی گل نہیں سنی، ایسا کوئی نہیں ہے گا۔ اسلام ایدی بھی اجازت نہیں دیندہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ بیٹے دا بیٹی دا نا لے کے دعا کر دے اللہ اس دعا نو رد کر دے ہی نہیں۔ تے نوجوانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرے باپ دا حق ہے۔ اور ایک اور پروانہ تے اسی کی کرنے ہیں، ساڈا معاشرہ کی ہے، والدین دا کتنا کہ احترام ہے، کتنی کی عزت ہے۔ آؤ والدین دے با ادب دکھاواں۔ میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ ماما دیاں دعاواں لیا کرو۔ میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ نا رمضان دا مہینہ شروع ہون لگا ہے، تو جو رمضان دا مہینہ شروع ہویا حالے دن پے نے دو تین تے بڑے ہی پریشان نے، گھر رہے تے والدہ عصر دی نماز پڑھ کے فارغ ہوئیاں مسلے تے بیٹھیاں نے، تے کہہ رہے نے امی جان سانو نا اس دفعہ حافظ صاحب نہیں مل رہے جڑی ساڑی تراویاں دی امامت کروان۔ تے ماں اگوں پھر ابراہیم سیالکوٹی دی ماں سی نا، کہن لگی ابراہیم کاش تو حافظ قرآن ہوندا تے آج تو تیار ہوندا، تیرے پیچھے دنیا نماز پڑھ دی، میں بھی تیرے پیچھے تراویاں پڑھ دی۔ تے میر ابراہیم سیالکوٹی نے نا یہ دا فائدہ اٹھایا، کہن لگے آن گال لے وے مسلے تے تسی بیٹھے ہو، دعا تسی کر دو، قرآن میں یاد کرنا شروع کر دینا۔ او کائنات دے لوگوں ماں نے دعاواں شروع کر دیتیاں۔ میر ابراہیم سیالکوٹی نے قرآن یاد کرنا شروع کر دیتا۔ پہلا روزہ گزریا، پہلا دن گزریا، میر ابراہیم سیالکوٹی نے پہلا پارا یاد کیتا، رات نو تراویاں اندر سنا دیتا۔ او دیکھو کائنات اندر ایسا کون سا حافظ ہے جڑا صبح سپارا یاد کرے شام نو سنا دوے۔ 30 دن ہو گئے، میر ابراہیم سیالکوٹی ماں دی دعا دی وجہ تو حافظ قرآن بن گیا۔ یہ ماں دی دعا ہے۔ اور لوگوں نے کہنا میر ابراہیم سیالکوٹی بڑا ذہین ہے، وہ بڑا ذہین بچہ ہے نے 3 دنوں قرآن یاد کر لیا۔ تے
تے میر ابراہیم سیالکوٹی نے رو پینا کہنا لوگو مینوں اے نہ کہو میں بڑا ذہین ہاں اے آکھو میری ماں دیاں دعاواں نے اور ماں بھی کتنی نیک ہے میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ فرماندے نے میری اماں نے آج تک جوں میں ماں دا دودھ پینا شروع کیتا میری ماں نے باوضو ہو کے مینوں دودھ پلایا کتنی عظمت ہے والدین دا ادب اور دعاواں لین دی دیکھو نا ماں مسلے دے بہ کے دعا کیتی قرآن دا قاری بن گیا آؤ نوجوانوں ماں کو دعا لیا کرو ایک اور اللہ دا ولی دکھاواں حضرت موسیٰ علیہ السلام ایک دن خالق کائنات نو کہن لگے اے اللہ جی مینوں میرا جنت اندر گوانڈی وخا اللہ جی میرا ہمسایہ وخا میرا نیبر وخا جنت اندر میرا گوانڈی کون ہوئے گا اللہ رب العالمین نے فرمایا موسیٰ جی فلاں فلاں جگہ تے پہنچ جاؤ اوتھے ایک قصاب ہوئے گا او جنت اندر تہاڈا گوانڈی ہوئے گا او جنت اندر تہاڈا ہمسایہ ہوئے گا موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ جی کسائی تے میرا گوانڈی فرمایا ہاں ہاں جاؤ صحیح موسیٰ جی دے کل جاؤ تے صحیح حضرت موسیٰ علیہ السلام اس قصاب کل پہنچ گئے اس کسائی کل پہنچ گئے جا کے السلام علیکم کیا کہا میں مہمان بننا چاہنا تیرے کول ایک دن انہیں کہا جی آیا نو بسم اللہ بیٹھ جاؤ گوشت کٹی جا رہے ہے گوشت فروخت کیتی جا رہے ہے شام ہوئی نا تے اچھیاں بوٹیاں سیڈ تے کر کے وہ بوٹیاں بھی اٹھائیاں اس دکان نو سمیٹیا بھی اور اپنے گھر وال روانہ ہو گئے تے موسیٰ انہوں نہیں پتا اے جڑا آن والا آیا ہے موسیٰ نبی ہے انہوں نہیں پتا اے کون ہے موسیٰ نبی ہے تے موسیٰ علیہ السلام دے نال دے گھر چل پے جدو موسیٰ علیہ السلام نال چل دے گئے جدو گھر اندر پہنچے تے موسیٰ علیہ السلام کی دیکھ دینے بالکل سامنے صحن دے اندر ایک بوڑھی مائی ہے جنہوں اکھاں تو نظر نہیں آندا اس نوجوان نے کی کیتا ہے جلدی ہانڈی تیار کیتی ہے روٹی تیار کیتی ہے اور موسیٰ علیہ السلام نو کہن لگا ہے اللہ دے بندیا او میرے ویرا میں پہلے اپنی ماں نو کھانا کھلا لواں پھر اسی دونوں ویر بہ کے کھانا کھا لانگے تے اس طرح ماں نو اٹھایا ہے برکیاں توڑ کے شوربے سالن دے اندر بگو کے ماں دے منہ چ پا رہا ہے جدو ماں دے منہ دے اندر لکما گیا نا پہلا لکما گیا تے ماں دے ہونٹاں نے حرکت کی تھی تے ادھروں ایک صاحب نوجوان مسکرا پیا موسیٰ علیہ السلام کہن لگے کی معاملہ نوجوان کہندا ویر جی میری ماں میں نو دعا کر رہی ہے جدوں میں ماں نو کھانا کھلانا وا تے ماں آندی ہے اللہ سونیا میرے پتر نو جنت اندر موسیٰ نبی دا ساتھ عطا فرمان او لوگو ماں دی دعائے اللہ نبیاں دا ساتھ عطا کر دیندا جنت تے ملے گی لیکن نال نبیاں دا ساتھ بھی اللہ عطا کر دے گا تو وہ نوجوان جڑا نا مسکران لگ پیا کہ کتھے میں کتھے موسیٰ نبی کتھے اللہ دی جنت تے موسیٰ نبی فرمان لگے او نوجوانہ تینوں مبارک ہوئے میں موسیٰ نبی آؤں میں اللہ دے نال ہم کلام ہوئے آؤں میں اللہ کو پوچھے اللہ جی جنت اندر میرا گوانڈی کون ہوئے گا میں آپ نہیں آیا خالق کائنات نے تیری میری ملاقات کروائی ہے پھر بات تے سمجھ آئے گی نا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا ماں باپ دا با ادب جڑا ہے جنت بھی جائے گا جنت اندر انبیاء دے نال ہوئے گا اللہ تعالیٰ سانو ماں باپ دا ادب کرنے والا بنائے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے اسلام قبول کر لیا ہے والدہ نے اسلام قبول نہیں کیتا اور خالی اسلام ہی قبول نہیں کیتا میرے آقا دے بارے بڑے غلط الفاظ بول دی تو ایک دن اس طرح آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نا مسجد نبوی چ تشریف لے آئے بڑے پریشان چہرے دے رنگ اڈے ہوئے اور بڑا ہی جی میں بندے نو غصہ آیا ہوندا ہے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نیر بطحا پیغمبر نے پوچھا ابو ہریرہ کی ماجرا ہے کی بن گیا کی گالے پریشان کیوں ہیں؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اللہ دے نبی جی اج میں اپنی ماں نو مار دینا سی اج میں نو قتل کر دینا سی۔ فرمایا ابو ہریرہ کی بن گیا کی معاملہ ہویا جڑا اتنا غصے اندر ہے؟ فرمایا اللہ دے نبی جی اج حادی ہو گئی اگے تواڈے بارے گلاں کر دی سی اج تانوں گالیاں نکال رہی سی تے ابو ہریرہ کو برداشت نہیں ہویا۔ میرے پیغمبر نے فرمایا ابو ہریرہ اگر تو اج ماں تے ہاتھ اٹھا کے آ جاندا نیر بطحا پیغمبر تیرے نال ناراض ہو جانا سی۔ نبی پاک فرماندے نے میں تیرے نال ناراض ہو جانا سی، میں ناراض ہو جاندا رب کائنات نے بھی تیرے نال ناراض ہو جانا سی۔ ماں دے نال ہاتھ نہیں اٹھانا، مسئلہ سمجھ آیا؟ ماں مشرکہ بھی ہو بے ماں دا ادب دا حکم مصطفیٰ نے دیتا ہے۔ پھر حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی جی پھر انج کرو نا اے روز دا مسئلہ ختم کرو نا میری ماں واسطے دعا کر دیو ہاتھ اٹھاؤ نا کہ اللہ میری ماں نو بھی دائرہ اسلام دے اندر داخل کر دے۔ میرے پاک پیغمبر نے گورے گورے ہاتھ چکے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَا۔ میرے پاک پیغمبر نے پیارے پیارے ہاتھ چکے تے منہ جو الفاظ نکلے اللہم اہدی امی ابو ہریرہ، اے میرے ربا ابو ہریرہ دی اماں نو ہدایت عطا فرما دے، اے اللہ ابو ہریرہ دی ماں نو اسلام عطا فرما دے۔ جدوں ابو ہریرہ فرماندے نے پیارے نبی نے اس طرح ہاتھ اٹھائے نے میں مسجد نبوی چوں دوڑ لگا دیتی، میں دیکھنا چاہ رہا سا ابو ہریرہ گھر اندر پہلے پہنچ دائے یا میرے نبی دی دوار سے محلہ تے پہلے پہنچ دیئے۔ دو روایات آندیاں نے حضرت ابو ہریرہ فرماندے نے میں دروازے اوپر دستک دیتی ہے مینوں پانی گرن دی آواز گھر اندروں محسوس ہوئی، مینوں ماں نے آواز دیتی ابو ہریرہ ٹھہر جا میں غسل کر رہی ہاں میں پاک ہو رہی ہاں میں صاف ہو رہی ہاں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں کچھ دیر ہوتے کھڑا رہا میں انتظار کردا رہا، ماں نے دروازہ کھولیا نال ہی میرا بازو پکڑیا کہن لگی چل میرے پترا مینوں اپنے نبی محمد کو لے جا۔ دوسری روایت اندر آندا ہے حضرت ابو ہریرہ نے دروازے تے دستک دیتی ہے، جدوں دروازے تے دستک دیتی ماں نے دروازہ کھولیا تے کہن لگی اشہد اللہ الہ الا اللہ۔ اوے ابو ہریرہ فرماندے نے جدوں میری ماں دائرہ اسلام اندر داخل ہو گئی میں اپنی ماں دیاں رج رج کے خدمتاں کیتیاں، اتنیاں خدمتاں کیتیاں نے سانوں تے یاریاں لے ڈبیاں، سانوں تے رات نو دوستاں دے نال ملنا لے ڈبیا۔ تیرے میرے کول کتھے ٹائم والدین واسطے، بوڑھے والدین دروازے تک تک دے رہ جاندے نے، ساری ساری رات اڑیک دے رہ جاندے نے۔ اے نواب صاحب رات نو 2 بجے داخل ہو رہے نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں سج بہت ماں دیاں خدمتاں کیتیاں، 1 سال حج دا ارادہ کر لیا، ماں بوڑھی ہے ضعیف ہے بیمار ہے، میں ماں دی خاطر حج نو ترک کر دیتا۔ او نوجوان ابو ہریرہ نے حج فرض استطاعت بھی رکھ دے سن، حج نہیں کیتا۔ تو اپنے یاران دی خاطر والدین نو رلاویں، تو اپنے دوستان دی خاطر والدین دی عزت نہ کریں، انہاں دا احترام نہ کریں، اوہ بڑے قیمتی لوگ نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ان انعام کی ملن لگا ہے، فرمایا اگلے سال میں پھر تیاری کیتی ہے، امی جان دی طبیعت مزید خراب ہو گئی، زیادہ بیمار ہو گئیاں، میں پھر حج نو ترک کر دیتا کہ پھر کر لانگا، میں ماں دیاں خدمتاں اندر مصروف رہا ہوں۔ اور حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ رب العالمین نے منو صلہ کی دیتا ہے، اللہ رب العالمین نے منو انعام کی دیتا ہے۔ او بھی وقت سی ابو ہریرہ نو بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو گشی پہ جایا کر دی سی، بے ہوش ہو جایا کر دے سن، تن تے لباس پانو نہیں میسر سی، لیکن جو وقت آ گیا ہے اللہ نے ابو ہریرہ نو مدینہ طیبہ دا گورنر بنا
بنا دیتا ہے، اور مل مل دے کپڑے دے نال مہنگا ترین کپڑا اس دور دا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو اپنا نک صاف کریا کر دے، نالے مسکرایا کر دے کہ او بھی وقت سی کہ میرے کول وجود ڈھانپن واسطے کپڑا میسر نہیں سی۔ او لوگوں ماں دی عزت کرو، والدین دا ادب کرو، والدین دا احترام کرو، فائدہ کی ہوئے گا؟ اللہ تعالیٰ زندگی دے اندر جتنے بھی مشکلات نے، جتنے بھی مسائل نے، اللہ رفع کر دے گا۔ بنی اسرائیلی روایت میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، 3 آدمی ایک سفر تے نکلے نے، 3 یار 3 بیلی ایک سفر تے نکلے نے، راستے اندر طوفان آ گیا، جلدی نال دوڑ کے ایک غار اندر پناہ لے لئی۔ جدوں غار اندر پناہ لئیے تے بہت بڑا پتھر غار دے منہ دے اگے آ گیا ہے، غار اندھیر کوٹھ لیے، کوئی روشنی نہیں، بڑا زور لگایا، بڑا تکن دی کوشش کی تھی پتھر نو، لیکن پتھر پیچھے نہیں ہو رہا۔ ایک بولیا، کہن لگا انج کرو اپنی اپنی نیکیاں یاد کریے، شاید اللہ سانو اس مشکل چوں نجات دے دوے۔ ایک بولیا، کہن لگا اللہ سونے ہاں میں نوجوان ہاں، میری چاچے دی بیٹی میرے کول تعاون واسطے آئی، چھوٹے چھوٹے بچے بھوکی ہے پیاسی ہے، او مالدارو جدوں تسی زکاة نہیں دین دے، جدوں اپنے رشتہ داران دا خیال نہیں کر دے، پھر غریباں دیاں بیٹیاں دیاں عزتاں پمال ہو جایا کر دیاں نے۔ کہن لگی میرے کو سب، کہن لگا میرے کو لو آئی، آگے کہن لگی منو چند پیسے دے دے، میرے بچے بھوکے نے پیاسے نے، انہاں نو کچھ کھانے دی ضرورت ہے، میں کیا انج کر پھر ایک رات تو میرے نال گزار لے، تو ایک رات میرے نال گزاریں گی، میں تینوں پیسے دے داں گا، میں منہ کالا کر کے تینوں پیسے دینا چاہنا، میں انج پیسے نہیں دیاں گا۔ وہ اتنی وچاری لٹی پٹی آئی ہے، اپنی عزت نو پمال کرن واسطے تیار ہو گئی ہے، اور وہ ڈر رہی ہے، کم رہی ہے، میں انہوں کیا ڈرنی کو کیوں پئیے، تینوں منوں کوئی نہیں ویکھ رہا، انہیں کیا کوئی کیوں نہیں ویکھ رہا، خال کے ارض و سما تے دیکھ رہا ہے۔ اللہ جی میرے دل اندر ہو دے کم مندی وجہ تو اتنا خوف آیا، میں انہوں انجی پیسے دے دیتے، میں کہا تو پاک آئی سی، پاک ہی چلی جا، جا اپنے بچیاں دی پرورش کر۔ اللہ سونیاں جے تینوں میرا اے عمل قبول ہے، اللہ سانو اس غار تو رہائیاں عطا فرما۔ او پتھر تھوڑا جا اور نیمہ ہو گیا، ہن دوسرا بولیا، کہن لگا اللہ دے اے میرے ربا، میں بڑا ہی مالدار ساں، میں ایک غلام مزدور کو مزدوری کروائی، شام دا وقت ہویا انہیں ذرا مزدوری منگن اندر جلدی کی تھی، تے میں انہوں دب کے چڑ کے دے دینے ہیں پیسے، کی ہو گیا جی میں اسی کرنے ہو دے دینے ہیں پا چلنے ہیں، تے او گسا کر کے چلا گیا، مزدوری بھی نہیں لئی۔ اللہ سونیا میرے دل اندر ایک خوف آ گیا، میں او دے مزدوری دیاں چند بکریاں لے لیاں، او چند بکریاں نو تیری رضا دی خاطر پال دا رہا، انصاف دی خاطر پال دا رہا۔ اللہ سونیا چند سال گزرن تو بعد جدوں میرے کول آیا، آگے کہن لگا ویریا میرے حالات بڑے تنگ نے، فلاں فلاں موقع تے میں تیرے کول مزدوری کیتی سی، آج دی اجرت دے دے منوں بڑیاں ہی لوڑا نے، تے او بکریاں دا ریوڑ چنگا وڈا ریوڑ بن گیا سی۔ اللہ جی میں انہوں کیا ہے سارا ہی ریوڑ کھول کے لے جا، تے او ہس پیا کہن لگا یار ماڑیا نہ مذاق نہیں کری دے، میں کہا نا ویریا میں تیری مزدوری نو سنبھال کے رکھیا، بلکہ تیری مزدوری نو صرف اللہ دی رضا واسطے پالے آئے۔ اللہ سونیا جے تینوں میرا اے عمل قبول ہے، اللہ سانو اس غار تو رہائیاں عطا فرما، اللہ اس موت دے منہ چو سانو نکال لے۔ پتھر تھوڑا جا اور نیمہ ہو گیا، تیسرا بولے اللہ جی میں بکریاں چرواندا سا، سارا دن بکریاں چار دا سا، شام نو جدوں کار جانا سا بکریاں دا دودھ دونا سا، سب تو پہلے اپنے والدین نو دینا سا۔ اللہ جی ایک دن ایویں ہویا کہ میں لیٹ ہو گیا، تاخیر ہو گئی، میرے والدین سو گئے، میں جا کے بکریاں دا دودھ دویا، میں انہاں دے سرانے کھلوتا رہا،
हुणे ही बेदार होणगे, हुणे ही उठणगे अबू जान अम्मी जान उठणगे, इन्हां नूं दुध पिलावांगा। अल्लाह मेरे बीवी बच्चे बिलक बिलक के सौ गए, अल्लाह जियों मेरियां लत्तां खिच खिच सौ गए कि सानू भुख लगी है, मैं उन्हां नूं नहीं दिता, सिर्फ वालिदैन दा इंतजार कीता कि पहले मेरे वालिदैन पीनगे, फिर मेरे बीवी बच्चे पीनगे, फिर मैं अपना पेट बढ़ांगा। अल्लाह सोनिया जे तेनू मेरा अमल पसंद है, अल्लाह सानू इथों रिहाइयां ता फरमा। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पत्थर गार तो नीचे गिर गया, रास्ता आसान हो गया, मसला ये समझ आया। और वालिदैन दे फरमा बरदारां नूं अल्लाह मुसीबतां नहीं होण देंदा। तेरियां मेरियां मुश्किलां बड़ियां छोटियां मुश्किलां ने, ओए जिउंदे नहीं इन्हां दा अदब कर लै, इन्हां दा एहतराम कर लै। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आखिरी हदीस से मेरा सलाम है, मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मलऊनुन मन अमिला अमला कौम लूतिन, मलऊनुन मन अमिला अमला कौम लूतिन, मलऊनुन मन अमिला अमला कौम लूतिन। 3 मरतबा मेरे पैगंबर ने फरमाया ओ लानती है जड़ा कौमे लूत दा करैक्टर अपनावे। मलऊनुन मन अमिला अमला कौम लूतिन, मलऊनुन मन ज़बहा लिगैरिल्लाह, ओ भी लानती है जड़ा गैरुल्लाह दे नाम ते ज़बा करे। मलऊनुन मन अक्का वालिदैये, ओ भी मलून है, ओ भी लानती है जड़ा वालिदैन दा ना फरमाने। हजरात हदीस ते तवज्जो कीजिए, गौर कीजिए, मेरे पाक पैगंबर ने 3 मरतबा फरमाया जड़ा कौमे लूत दा करैक्टर अपनाएगा ओ बंदा लानती है, ओ बंदा लानती है। आओ आज देखिए साडा सोशल मीडिया, प्रिंट मीडिया क्या इस जुर्म दे नाल भरिया होया नहीं है? क्या इस बीमारी अंदर, ए बीमारी तेरे मेरे मुल्क अंदर सरात नहीं कर गई? मलऊनन कौमे लूत दा गुनाह की सी, हम जिनस दे नाल बदफेलियां बदकारियां ते गुनाह करदे सन। अल्लाह पाक ने सदा की दी है, जमीन तो उठाया है, आसमान दे इतना करीब कर दिता है कि उन्हां दे जानवरां दियां आवाज़ां नूं भी रब्बे कायनात दे आसमान दे फरिश्तियां ने सुनिया है। अल्लाह ने उठा के मुंह दे मुंह जमीन ते मारे है। फिर मुहद्दिसीन लिखदे ने उतों पत्थरां दी बारिश हुई है और पत्थर उस शख्स नूं आके वजदा सी जिदा नाम पत्थर दे ऊपर लिखिया जांदा सी। मलऊनुन मन अमिला अमला कौम लूतिन, मलऊनुन मन ज़बह लिगैरिल्लाह, ओ भी लानती है जड़ा अल्लाह दे नाम तो इलावा किसी और दा नाम लेके ज़िबा करे। क्यों? कुरान मजीद अंदर अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया इन्नमा हर्रमा अलैकुमुल मैता वद्दम वलहमल खिंजीर वमा उहिल्ला बिही लिगैरिल्लाह। लोगो कायनात दे लोगो हराम जे, हराम जे। इन्नमा हर्रमा अलैकुमुल मैता, मुर्दार हरामे, मुर्दार हरामे, वद्दम दमे मसफूफ रगां दा खून भी हरामे, वलहमल खिंजीर, ओ कायनात दे लोगो खिंजीर दा गोश्त भी हरामे, वमा उहिल्ला बिही लिगैरिल्लाह, गैरुल्लाह दे नाम ते देना भी हराम है, गैरुल्लाह दे नाम दी नजरों न्याजा भी हराम ने। एक दफ़ा याद आए अल्लाह दे वली मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह, सब के ओ रहमतुल्लाह अलैह, बहुत अल्लाह ने दीन दा काम लिया। एक दिन जुमे अंदर ना इस आयत ते बड़ा जोर मारिया कि वमा उहिल्ला बिही लिगैरिल्लाह, गैरुल्लाह दे नाम दा देना भी हराम है। ते अगले जुमे ना दूजी पार्टी ने स्पीकर खोले ते आंदे मौलवी मोहम्मद हुसैन तेनू मसला की है? दुध ते साडा असी पीवीए, असी सबीलां लाइए, असी 11वीं दी लाइए, असी 7 दी लाइए, असी 40 दी लाई, तेनू मसला की है? ते मौलाना मोहम्मद हुसैन शेखपुरी ने बड़ा प्यारा जवाब दिता। आंदे हो मौलवी गल सुन,
جے دودھ تیرا ہوندا اسی کدے رولا نہ پاندے دودھ کون دیندا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ او اس چوپایاں چو عبرت پکڑو، اللہ فرماندے نے دودھ تو نہیں دیندا، خون دے کارخانے وچوں، پیشاب دے کارخانے وچوں، گوبر دے کارخانے وچوں چٹا تے مٹھا دودھ کینے دیتا ہے؟ دودھ کون دیندا ہے؟ ہاں تے دودھ وہی خالص ہے جڑا مجھ دے تھنا جو نکلیا ہے۔ او دے اندر زمزم دا پانی پا دودھ خالص نہیں رہے گا، او دے اندر نیسلے دا پانی پا دودھ خالص نہیں رہے گا، او دے اندر کوک پا، پیپسی پا، شزان پا دودھ خالص نہیں رہے گا۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو نکلیا ہے، دین اوہی خالص ہے جڑا پاک محمد دی زبان چو نکلیا ہے۔ کیڑی زبان ہے؟ اللہ فرماندے نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ ملعون من والدی احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔